نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آماں دی اور جتھے نیویں پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلام دی اللہ تعالیٰ دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام اعظم مرشد اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے مدنی صاحب کرسی تے ہو آجو انتہائی قابل احترام فضیلت الشیخ افتخار احمد مدنی صاحب حافظہ اللہ تعالی جامعہ
شمس الہدا دے استاد نے اسٹیج تے تشریف فرما نے شمس الہدا دے اور بھی استاد تشریف لے آئے نے محترم فاضل نوجوان محمد سلیمان طاہر صاحب حافظہ اللہ تعالی، محترم جناب عبید الرحمان صاحب حافظہ اللہ تعالی، اور فاضل نوجوان قاری نعیم الرحمان ثاقب صاحب حافظہ اللہ تعالی، علماء طلباء سامعین اور بابا تبلیغ فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد الغفار صاحب حافظ اللہ تعالی بڑی شاندار خوبصورت گفتگو فرما رہے سے۔ جتنے تساں دوست احباب تشریف فرما ہو علماء طلباء، اللہ پاک آج دی سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ حضرت شیخ صاحب دا کی نام ہے؟ فضیلت الشیخ عتیق الرحمان عاصم صاحب حافظہ اللہ تعالی، اور ساڑھے مسجد بزرگ بابا تبلیغ حضرت مولانا حافظ محمد داود صاحب اور بابا جی احمد علی بھائی وقار صاحب، جن جن بھائیاں نے محنت کوشش نال اج دا پروگرام رکھے ہے، اللہ پاک سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ اج دے اس پروگرام نو اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کہہ دو۔ توجہ میری طرف رہے، میرے ذمے جو ڈیوٹی لگائی گئی ہے اسے حوالے نال چند گزارشات میرے بزرگ بابا جی حاجی محمد اکبر صاحب حافظہ اللہ تعالی بمبا والے تو تشریف فرمان ہے۔ جتنے دوست احباب دور دراز تو جتوں بھی تشریف لے آئے نے، اللہ پاک سبنا تے راضی ہو جائے، اچھی آمین کہہ دے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم الوداعی حج کر کے واپسی تشریف لے آئے، حضور نے خطبہ ارشاد فرمایا ہے، تھوڑی توجہ ہے میری طرف۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبے اندر فرمایا، صحابیو میں دو چیزاں تھوڑے اندر چھوڑ کے جا رہے ہیں، انہاں نو مضبوطی نال پکڑ کے رکھو، گوڑے چھڑ کدی بھی گمراہ نہیں ہو سکتے۔ اے گوڑے چھڑ کے بے پتر ہوشیار ہو کے بہو۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دو چیزاں تھوڑے اندر چھوڑ کے جا رہے ہیں، مضبوطی نال پکڑو، کدی گمراہ نہیں ہو سکو گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پہلی بات کتاب اللہ، اللہ رب رحمان دی کلام الہی قرآن مجید، قرآن پاک تے عمل کرتے رہے اجے کدی تسی صراط مستقیم تو نہیں ہٹ سکتے۔ قرآن پاک تے عمل دی ترغیب دلائی ہے۔ دوجے نمبر تے پیارے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، میرے اہل بیت، فرمایا میرے اہل بیت، علماء تشریف فرمانے، خدا دی قسم نبی پاک نے اہل بیت دا ذکر کر کے 3 مرتبہ فرمایا، لوگو میں اپنے اہل بیت دے متعلق تانوں رب دا واسطہ دے رہے ہیں، خدا را میرے اہل بیت نال حسن سلوک کرنا، اہل بیت دا ادب کرنا، احترام کرنا، عزت کرنا، توقیر کرنا۔ حضرات نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث آقا فرماندے نے، جس آدمی دے دل دے اندر اہل بیت دی عداوت اور بغض ہے،
پیارے آقا فرماندے نے مینوں قسم رب ذل جلال دی اہل بیت نال نفرت کرنے والا بندہ ضرور جہنم اندر جائے گا۔ اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے، ایمان دا معیار ہے۔ جس طرح صحابہ کرام دا ادب و احترام ضروری، اہل بیت دا بالاولا ادب و احترام ساڈے تے دگنا فرض بندا ہے۔ ایک تے نبی پاک دے صحابی نے، دوجا خونی رشتہ ہے۔ حضرات صحابہ کرام دا ادب و احترام بھی ایمان دا حصہ ہے، اور اہل بیت دا ادب و احترام محبت بھی ایمان دا۔ میں قرآن پاک دی ایک آیت تواڈے سامنے پڑھا، محدثین نے اسے آیت دے تحت اہل بیت بالخصوص حسن و حسین دی شان بیان کیتی ہے رضی اللہ تعالی عنہما۔ ان دی وجہ کہ پیارے آقا دی پوری زندگی ساڑے لی بہترین نمونہ ہے، تے نبی پاک دی زندگی نو نمونہ سمجھن والے یہ بھی پیارے آقا علیہ السلام دا طریقہ رسوا ہے کہ آپ اپنے نواسیاں نال پیار کر دے۔ اے ذرا قرآن پاک دا مقام سنو، پھر بات میں اگے توراں، دل جمی نال ذوق شوق نہ بہو، انشاءاللہ تہاڈا ٹائم بیکار اور ضائع نہیں جائے گا، اچھی کہہ دو انشاءاللہ۔ قرآن آمد ہے، فرمایا رب العالمین نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ نبی پاک دی زندگی ساڑے لی بہترین نمونہ ہے۔ حضرات حضور دی زندگی ساڑے لی بہترین نمونہ، اور اس زندگی دی اندر پیارے آقا نے حسن و حسین نال محبت کی تھی۔ اہل بیت دی محبت سمجھائیے، حسنین کریمین نال پیار کرنا نبی پاک دی بہترین سنت۔ میری گل سمجھ آ رہی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بہترین سنت حسنین کریمین نال پیار کرنا۔ مستدرک حاکم دی روایت سنو، حضرت عبداللہ بن عباس مفسر قرآن رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، آقا فرمان دینے، لوگو جیڑا بندہ 5 وقت با جماعت نماز بیت اللہ دے اندر ادا کرے، مقام ابراہیم تے حجر اسود دے کول 5 وقت نماز ادا کرن والا ہوئے، روزانہ روزے رکھن والا ہوئے، نمازاں بیت اللہ دے اندر پڑھے، روزے بھی رکھے، خدا دی قسم لوگو اتنی اچھی زندگی گزارن والا، اتنیاں زیادہ نیکیاں جمع کرنے والا بندہ آخری ویلے اگر معمولی جئیں دے دل دے اندر اہل بیت دی نفرت آ گئی، آمینہ دے لال فرمان دینے این دے نمازاں بیت اللہ دے اندر پڑیاں نمازاں روزے سب کچھ ضائع ہو جان گے۔ خدا دی قسم بندہ رب دی جہنم دا بالن بن جائے گا۔ استغفر اللہ۔ مقام ابراہیم تے نمازاں پڑھن والا اگر فوت ہون تو پہلے دل اندر اہل بیت دی نفرت آ گئی ہے، اے جہنم دا بالن بنے گا۔ اے سنو لوگو تیان نال، کون اہل بیت نے؟ قرآن دا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا۔
اہل بیت نو اللہ پاک نے ہر قسم دی برائی لالچ تمہیں فسق و فجور تو پاک کر دیتا ہے اہل بیت نو رب نے پاک کر دیتا ہے اہل بیت دیاں بیبیاں بھی پاک اہل بیت دے بزرگ بھی پاک جوان بھی پاک نے حضرات آج کوئی بندہ اہل بیت دے ایمان اور دنیاوی لالچ دے حوالے نال انج دے الزامات لائے او دیاں لالچ دیاں گلاں کرے اس بندے نو اپنے ایمان دی فکر کرنی چاہی دیئے اللہ پاک نے اہل بیت نو پاک کر دیتا ہے دنیاوی لالچ تو پاک دنیا دے ہرس تو پاک او دے تے کرسیاں دے لالچ تو پاک ہر قسم دے عیب تو رب نے پاک کر دیتا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا کون اہل بیت نے ادھر میری طرف ایکھیا جے نبی پاک دیاں بیویاں بل اولا مومن دیاں ماواں اہل بیت اندر اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ اولاد عقیل رضی اللہ تعالیٰ عنہ اولاد جعفر رضی اللہ تعالیٰ عنہ اولاد عباس یعنی آل عباس بنو ہاشم والے یا انج سمجھو جینا تے آمینہ دے لال نے صدقہ لینا حرام قرار دیتا ہے او اہل بیت نے اہل بیت نو رب نے پاک کر کے انہاں دی عظمت نو چار چان لا دیتے نے اے سنو ذرا تیان نال میرے پاک پیغمبر دا کرانا سارا ہی عظمتاں والا سارا ہی شانہ والا حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثالے سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثالے علم نشرح دے سینے والا علم نشرح دے سینے والا ملیا نبی جو مدینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی اس گھرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے حضرات ادھر میری طرف دیکھیا جے نبی پاک نے 23 سال قرآن سنایا لوکاں نو تبلیغ کیتی ہے علماء بیٹھے نے امام کائنات فرماندے نے اور دنیا جہان دیو لوگوں قیامت تک واسطے نبی پاک دا اعلان جے میرے مرشد پاک فرماندے نے میں تبلیغ کیتی دین سے کھلایا جنت دا رستہ سے کھلایا آقا فرماندے نے میں قرآن سنایا لوکاں نو جہنم دے رستے تو موڑ کے جنت دے جی ٹی روڈ تے چلایا ہے آقا فرماندے نے میں مطالبہ نہیں کردا پیسیاں دا مطالبہ زمیناں جائیداداں تے کرسیاں دا مطالبہ نہیں ایک کوئی چیز منگنا وا اے قرآن سنیا جے قرآن سنو سورہ شورا نبی پاک نے کی منگے ہے قرآن دا کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربا صحیح البخاری ابن عباس دی تفسیر پڑھ لیا جے میرے پاک پیغمبر فرماندے نے دنیا دے
دے لوگو کلا اسالکم علیہ اجرن، اور لوگو میں تواڈے کول دولتاں نہیں منگدا، پیسے نہیں منگدا، میں زمیناں نہیں منگدا، جائیداداں نہیں منگدا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پوری زندگی واز کیتا ہے، قرآن سنایا ہے۔ میرے آقا فرماندے نے شیب ابی طالب دی گھاٹی اندر امام کائنات فرماندے نے میں 2.5-3 سال گزارے، حضرات نبی پاک نے اتنیاں تکلیفاں برداشت کیتیاں، فرمایا میں اون دا بدلہ تواڈے کول نہیں منگدا۔ آقا فرماندے نے دنیا دے لوگو، میرے مرشد پاک فرماندے نے میں ماراں کھادیاں، تبلیغ کیتی، بائیکاٹ برداشت کیتے، میں پھر بھی تبلیغ کیتی۔ میرے مرشد پاک نے کلمہ پڑھایا ہے، دین سکھلایا، فرمایا میں بدلہ نہیں منگدا، دولتہ نہیں منگدا، کلا اسالکم علیہ اجرن، فرمایا میں اجر نہیں منگدا، صلہ نہیں منگدا، میں تواڈے کل مطالبے نہیں کردا۔ قرآن آندا ہے نبی پاک فرماندے نے لوگو اکو چیز منگنا وا، اکو چیز تواڈے سامنے درخواست کرنا وا، جی سونیو امام کائنات نے قیامت تک آن والی امت کولوں اکو چیز دا مطالبہ کیتا ہے، فرمایا الا المودۃ فی القربا، الا المودۃ فی القربا۔ اے لوگو خدا را میرے بعد میرے اہل بیت نہ پیار کرے آج، خدا دی قسم نبی پاک نے زمینہ نہیں منگیاں، جائیداداں تے پیسے نہیں منگے، فرمایا میں تانوں دین سکھلایا، قرآن پڑھایا، تبلیغ کی تھی، کوئی مطالبہ نہیں، اکو چیز نبی پاک نے منگی ہے، عزیز و اقارب دی محبت منگی ہے، اہل بیت دا پیار منگیا ہے، اہل بیت دا حسن سلوک اور صلہ رحمیاں منگیاں نے۔ اے تفسیر صحیح البخاری پڑھ لیا جے، اندے تو مراد الا المودۃ فی القربا، پیغمبر دے اہل بیت نبی پاک دا گھرانہ اور بالخصوص حسن و حسین دی محبت امام کائنات مانگ دے پہنے، فرمایا الا المودۃ فی القربا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے لوگو میں اپنے گھرانے دا ادب منگنا، محبت منگنا، میرے بعد میرے اہل بیت دا حیا کرے آجے، عزت کرے آجے، ادب و احترام۔ حضرات میری طرف ایک آجے، میں گزارش کرنا چاہنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا گھرانہ، آپ دے اہل بیت، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات اگر اہل بیت میں بہتا کھلار پاما باتاں دور چلیاں جان گیاں، میرے یہاں بزرگاں نے فرمایا ہے حسن و حسین دا تذکرہ کرو، اہل بیت دے شہزادیاں دا، جنتی نواباں دا تذکرہ، رضی اللہ تعالی عنہما، اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، حسنین کریمین دے ابو جان علی کون ہے؟ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے علی، صحیح مسلم دی روایت رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک فرماندے نے علی تیرے نال محبت صرف مومن بندے کرنگے، منافق بندے علی نال پیار نہیں کر سکتے۔ پتہ لگا جڑا علی پاک نہ محبت کردے او مومن بندہ ایمان والا، تے جیندے دل اندر علی پاک دی قدر کوئی نہیں
نہیں، اوندا ایمان نال کوئی تعلق نہیں۔ اے دو جملے محبت نہ سنیاں جے، اور پھر میں گل اگے توراں، تہاڈی محبت دا ذرا اندازہ لاواں، کڈا سونا لگدا جے نام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، ہر مومن سچا ہے غلام علی، ہر مومن سچا ہے غلام علی دا، کڈا سونا لگدا ہے، کڈا پیارا لگدا، کڈا اچا لگدا ہے نام علی دا، ہر مومن سچا ہے غلام علی دا۔ مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں حیدر، حیدر اچھی پڑھو رضی اللہ۔ تسی دم کران آئے ہو کہ تقریر سنن آئے ہو؟ جے تسی دم کران آئے ہو تو پہلے دم کر لینے، تقریب آج کر لانگے۔ دم کران آئے ہو تو ذرا کہو خواہ سبحان اللہ، علی حیدر مل کے کہو رضی اللہ، بولو ذرا بان کھڑی کر کے کہو رضی اللہ، رضی اللہ تعالیٰ نو محبت نہ جا کے اشارو کے بو، این جناب بو جی میں قبرستان اندر لمحے پہ اندر مردے، ذرا جا کے بو، کڈا سونا لگدا جے نام علی دا، ذرا بان کھڑی کر کے کہو رضی اللہ، رضی اللہ تعالیٰ نو کڈا سونا لگدا جے نام علی دا، ہر مومن سچا ہے غلام علی دا۔ مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں حیدر، صدیق دسدا ہے امام علی دا، فاروق دسدا ہے امام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، کڈا پیارا لگدا جے نام علی دا۔ عثمان پیارے نو جو نہیں مندا، دشمن یارو او پکا امن دا، امیر المؤمنین ہے عثمان علی دا، امیر المؤمنین ہے عثمان علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، بھنگی کی جانے شان علی دا، چرسی کی جانے مقام علی دا، شرابی کی جانے شرابی کی جانے مقام علی دا، بس وہابی ہی جان دے مقام علی دا۔ کڈا سونا لگدا جے، کڈا اچا لگدا، کڈا پیارا لگدا ہے نام علی دا۔ رضی اللہ تعالیٰ نو حضرت علی پاک دے شہزادے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر تشریف فرما، حضور عشاء دی جماعت کروا رہے، میری طرف دیکھو، آمینہ دے لال عشاء دی جماعت کروا رہے نے، حضرات جماعت جدوں آقا سجدے اندر جاندے نے، حسنین کریمین نبی پاک دی کانڈتے چڑھ جاندے، میرے پاک پیغمبر دے نال کھیل دے پہ، اسی انداز اندر نبی پاک نے شادی جماعت کروائی۔ جدوں جماعت مکمل ہوئی، میرے پاک پیغمبر نے حسن و حسین نو اپنے ران تے گود اندر بٹھا لیا۔ ادھر میری طرف ایکو گلتیاں نہ سنیا جے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر علیہ السلام دے قریب آئے، فرمایا سونیوں اجازت
اجازت دیو ان تواڈے پیارے نواسیاں نو میں گھرے چھڈ آواں سیدہ فاطمہ دے کول چھڈ آواں رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر فرماندے نے ابو ہریرہ حسنین کریمین نو کندیاں تے چک لے جا انہاں دی اماں فاطمہ دے کول پہنچا گیا حسنین کریمین رضی اللہ تعالی عنہما حضرت ابو ہریرہ دے کندیاں تے بیٹھے نبی پاک دا صحابی لے کے گلی اندر تر پیا اور نوجوانوں بابیو میریو بزرگو رب دا واسطہ گل تیان نہ سنیا جے اہل بیت دے شہزادیاں دی گل کر رہے ہیں حسنین کریمین دی عظمت اندر بڑی کمال درجے دی روایت سنان لگا حضرت ابو ہریرہ بیان کر دینے اندھیرا چھائے ہیں حضرات بدل بڑے ہیں بارش دا امکان ہے بارش دا امکان ہے گلی اندر اندھیرا میں نو کچھ نظر نہیں آ رہا فرمایا حسنین کریم میں نو لے کے گلی اندر تر پیا اچانک آسمانی بجلی نے کڑاکا مارے آئے گلی اندر اندھیرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی بیان کرتا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا حسنین میرے موڈیاں تے میں پریشان ہاں گلی اندر اندھیرا عشاء دے بعد دا ٹائم ہے اچانک آسمانی بجلی نے کڑاکا مارے خدا دی قسم آسمانی بجلی گلی اندر کھڑی ہو گئی گلی روشن ہو گئی روشنی پھیل گئی اندھیرا چلا گیا روشنی چھا گئی حضرت ابو ہریرہ فرماندے نے آسمانی بجلی دی روشنی اندر حسنین کریم میں نو لے کے میں برابر تردا رہا جا سیدہ فاطمہ دا دروازہ کھٹکھٹایا علی پاک دا دروازہ کھٹکھٹایا حسنین کریم میں نو سیدہ فاطمہ دے حوالے کر کے واپسی تر پہ اور میاں میں گزارش کرنا چاہنا امام کائنات دا صحابی بیان کردہ لوگو گلی اندر اندھیرا حسنین کریم میں جدو گلی اندر میرے موڈیاں تے بے کے آئے اللہ پاک نے آسمانی بجلی بھیج کے گلی نو روشن فرما دیتا مننا پائے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث سے راوی نے نبی پاک ایک دن گلی بازار دے اندر جا رہے صحابہ کرام دی جماعت نال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بچیاں دے نال کھیل دے پے میرے تیرے مرشد پاک دیاں نظراں پئیاں میرے آقا اپنے نواسے نو ویندے نے آقا گلی اندر بہ گئے حسین پاک اچھلدا کوددا اچھلدا میرے مرشد پاک دے کو لایا آکے اپنے نانے دے گلے لگ جاندے ہیں نبی پاک نے ایک سجا ہاتھ حسین پاک دی ٹھوڑی تے رکھے ہیں کبے ہاتھ نو گدی تے رکھے ہیں نبی پاک نے حسین دے ہونٹاں تے ہونٹ رکھ کے بوسے لینے شروع کر دیتے آقا نے ایک ہاتھ حسین دی تھوڑی تے رکھیا دوجا ہاتھ گدی تے رکھیا نبی پاک چمی جاندے بوسے لئی جاندے بوسے لے کے نبی پاک فرماندے نے صحابیو حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرا خون ہے اور لوگوں سنو گلتیاں نال امام کائنات نے فرمایا ہے لوگاں دیاں نسلاں پتراں چو اگے چل دیاں نے اللہ پاک نے میری لڑی میری بیٹی فاطمہ چو اگے چلا دیتی ہے رضی اللہ تعالی عنہ میرے آقا فرماندے نے حسین اے میری اکھاں دی ٹھنڈک کے دل دا چین ہے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چین میں وا حسین وچوں میرے چوں حسین اللہ دی سوں اے میرے نبی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین
علی دا پیارا اے تے رضی اللہ تعالیٰ علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسن پیدا ہوئے زہرا حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو ویڑے وچ ویر نو کھڑان دی ایک بہن علی دا پیارا اے تے فاطمہ دا چین رضی اللہ تعالیٰ نو حسین کون میرے پاک پیغمبر بوسے لے کے فرمان دے حسین منی و انا من الحسین ایک گل اور فرمائی اے میرے اللہ میں نو حسین نال محبت ہے یا اللہ تو ہی میرے حسین نال محبت فرما یا اللہ جیڑا میرا حسین نال محبت کرے جیڑا بندہ میرے حسین نال پیار کرے عرشاں والے ربا تو ان دے نال محبت فرما حضرات میں میرے پاک پیغمبر اتنی محبت کریا کر دے اے جنتی شہزادے جنتی پھول جنتی شہزادے ہائے میرے اللہ حسنین کریمین کون نے اے ترمذی دی روایت سنیا جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن خطبہ جمعہ ارشاد فرما رہے خطبہ دین دیاں سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما دونوں شہزادے مسجد اندر سرخ رنگ دے کرتے پائے نے سیدہ فاطمہ نے فرمایا پترو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ سرخ رنگ دے کرتے پائے نے جمعہ پڑھن واسطے مسجد اندر آئے نبی پاک خطبہ دے رہے نے صحابہ کرام دی جماعت تشریف فرما حضرات میں ذمہ داری نال بات عرض کر رہا ہوں جمعہ پڑھان دیاں نظر پئی حسنین کریم مسجد اندر داخل ہو رہے نے ٹھڈا لگ دائے جناب حسن پاک زمین تے گر جاندے نے حسین پاک نے اپنے ویر نو پکڑیا کھڑا کیتا ترن لگ گئے حسین پاک نو ٹھڈا لگا زمین تے گر گئے کدے حسن ڈگ دے کدے حسین ڈگ دے رضی اللہ تعالیٰ نوما نبی پاک دے دونوں نواسے زمین تے گردے نے نبی پاک خطبہ دے رہے نے میں نو قسم رب ذوالجلال دی امام کائنات نے جمعہ بند کر دیتا ہے خطبہ بند کر دیتا ہے میرے آقا جمعہ بند کر کے ممبر تو نیچے اترے نے باہر نبی پاک تر دے جا رہے صحابہ کرام ویندے نے گل کیے منظر عجیب ہے آقا صفاں چیر دیاں باہر چلے گئے جتے حسنین کریمین ڈگے ہوئے نے نبی پاک نے دونوں نواسیاں نو چکیا سینے لایا کپڑے جھاڑے منہ متھا چمے ہیں سینے لایا گود اندر چکیا پھر دوبارہ ممبر تے آ کے نبی پاک نے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے حضرات ایک میں توڑے کل سوال کرنا چاہنا ایمانداری نہ جواب دیا جے حسنین کریمین زمین تے ڈگ جان نبی پاک جمعہ بند کر دین خطبہ بند کر دین اور جس نانے پاک نو حسین دا ڈگنا گوارا نہیں وہ گوجرے والے ہو ڈسکے والے ہو گلتیاں نہ سنیا جے جس نانے پاک نو حسین پاک دا زمین تے ڈگنا گوارا نہیں اسے حسین پاک نو کربلا دے اندر بے دردی نال شہید کر دیتا جائے گلا علیحدہ جسم علیحدہ کر دیتا جائے میں نو بول کے دس نانا کیویں برداشت کرے گا نانا کیویں برداشت کرے گا اجے گل سمجھ نہیں آئی میں نوکر اہل بیت دا میں خادم اہل بیت دا ایک کمال درجے دی روایت سنا لگا حضرت ابو ہریرہ 5374 حدیثاں دے راوی نے حضرت ابو ہریرہ دا آخری ویلا سب کہہ دو رضی اللہ بولو رضی اللہ
رضی اللہ تعالیٰ نو آخری ویلہ حضرت ابو ہریرہ دا لیٹے ہوئے نے مروان تیمارداری واسطے آیا ہے مروان تیمارداری واسطے آیا تے آکے آندہ ابو ہریرہ گل کی حال طبیعت کیسی ہے حضرات اجے گفتگو شروع ہوئی ہے اے جڑا مروان گل بات کردہ پہ ہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے حسن و حسین دی عظمت اندر گفتگو شروع کر دیتی حسنین کریمین دی عظمت اندر امام کائنات دیاں حدیثاں پڑھنیاں شروع کر دیتیاں نے تے مروان آندہ ہوئے ابو ہریرہ جدوں بھی میں تیرے کو لایا ہاں ہر ویلے حسنین کریمین دی تذکرے کردہ رہنا ہے حسن و حسین دے تذکرے کردہ رہنا ہے تے نبی پاک دا صحابی ابو ہریرہ رون لگ پیا فرمایا میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کرا حضرات میں نوکر اہل بیت دا میں نوکر صحابہ دا خدا دی قسم صحابہ نو اہل بیت نال محبتیں حسنین کریمین نال پیار اہل بیت دا ادب و احترام صحابہ دے دل اندر بسد ہے رحماء بینہم حضرت ابو ہریرہ اتھے رو رو کے روایتاں بیان کر رہے ہیں حضرات میری طرف ایک آجے میں 2-3 جملے پڑھ دیں محبت نظرہ جاگ کے سنے آجے خدا دی قسم اہل بیت دی محبت ساڑھے سینے اندر وسدی اور صحابہ دا پیار دلہ سینے اندر وسد ہے اور میاں میرا تے میری جماعت دا عقیدہ ہے اہل بیت اور صحابہ دے پیرانال جیڑی مٹی لگی ہے وہ ساڑھی اکھان دا سرمے ماتھے دا جرمٹے اے سنو ذرا غور نال میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا عقیدہ ہر مسلمان دا میں نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی صلی اللہ علیہ وسلم میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کراں نوکری ساری عمر میں اس آشیانے دی میرے دل وچ ہے محبت محمد دے گھرانے دی کراں میں ساری عمر نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہرا ورثہ اہل ایمان دا جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا صحابہ جان تو پیارے امام المومنی سارے رضوان اللہ علیہ مجمعین صحابہ سن جان تو پیارے امام المومنی سارے جنہ اولاد تن من دھن سب دین تو وارے انہاں دے پیران دی مٹی انہاں دے پیران دی مٹی ہے سرما میری اکھیاں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے
جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں اعتراض کیتا مروان نے ہر ویلے حسن و حسین دیاں گلاں کرنا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے مروان گل سن لے میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کرا ایک دن جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم جا رہے نے حسن و حسین دے رون دی آواز آئی حسنین کریمین دے رون دی آواز آئی رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ کی گلے حسنین کریمین کیوں رون دے پینے بیٹی آندی ابو جی کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی کئی دن ہو گئے چلے اندر آگ نہیں بلی ابو جی بچیاں نو کھان واسطے کچھ نہیں ملیا بھوک دی وجہ نال پیاس دی وجہ نال حسنین کریمین روندے پینے تے میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو انج کرو پانی تلاش کرو ایک مشکیزہ نظر آیا ہے لیکن دے اندر پانی دی بوند نہیں ملی نبی پاک پریشان نے گلی اندر پہ جاندے نے میرے بزرگوں روایت بڑی کمال درجے دی گلتیاں نہ سنیاں جے آقا گلی اندر بہ گئے آقا فرماندے نے بیٹی فاطمہ حسن پاک نو باہر کل دے رضی اللہ تعالیٰ نو حسن پاک باہر آئے میرے تیرے مرشد پاک نے حسن نو پکڑے سینے لایا روندے بچے دے اکھاں چوں آنسو صاف کر کے نبی پاک نے اپنی زبان باہر کڈی اپنی زبان مبارک باہر کڈی ہے حسن پاک دے منہ اندر پا دیتی ہے حسن پاک نانے دی زبان نو چوسی جاندہ ہے میاں جی میں بچے نپل پیندے نے پیٹر پیندے نے انج حسن پاک نانے دی زبان نو چوسی جاندہ ہے خدا دی قسم اس زبان وچوں دودھ شہد دیاں نہراں چلیاں اے میں نہیں جے جاندہ اے تے اللہ پاک بہتر جاندہ ہے ہاں اتنی گزارش ضرور کر دینا وہاں اے جیڑی نبی پاک دی زبان مبارک ہے ان دینا جڑا لعاب لگا ہے خدا دی قسم کوڑے کھو اندر سٹ دیتا جائے کوڑا کھو مٹا ہو جاندہ ہے امیاں حدیبیہ دے کھو اندر پا دیتا جائے پانی جوش مار کے کناریاں تک آ جاندہ ہے اے نبی پاک دا لعاب ابو بکر دی ایڑی تے لگے اللہ پاک شفاواں دے دن دینے علی پاک دی اکھاں تے لگے رب شفاواں دے دن دینے اے نبی پاک دا لعاب جابر دی ہانڈی اندر پا دیتا جائے 1200-1400 صحابی کھانا کھا لین تے کھانا نہیں جے مقدہ حضرات اے زبان لعاب نواسا حسن پاک چوسی جاندہ رضی اللہ تعالیٰ نو بھوک ختم ہو گئی ہے نواسا مسکران لگ پیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے حسن پاک نو کرے پیج کے فرمایا بیٹی فاطمہ انج کر حسین پاک نو بار گھل دے رضی اللہ تعالی عنہ حسین پاک بار آئے روندہ بچہ بار آیا نبی پاک نے اپنی زبان بار کٹی حسین پاک دے منہ اندر پا دیتی ہے حسین پاک رضی اللہ تعالی عنہ نانے دی زبان نو چوسی جاندہ ہے کدے حسن چوس دے کدے حسین چوس دے امیاں دونوں بچے مسکران لگ پے میرے آقا نے کرے بھیجے ہے نبی پاک گاں بازار اندر ترن لگ پے نے آقا مسکرا پے صحابی آندے نے سونے ہو کی گلے پہلا پریشان سو ہن مسکرا پے ہو فرمایا پہلا دو ترے نواسے پریشان میرے بیٹے پریشان جنتی شہزادے پریشان تے میں بھی پریشان سا ہن جنتی شہزادے خوش ہو گئے نے تے نانا محمد آپے ہی خوش ہو گیا ہے صلی اللہ علیہ وسلم ہن میں تو اڈے کو ایک سوال کرنا چاہنا ایمانداری نہ میں نو جواب دیا جائے حسن و حسین نو پیاس لگے نانا بے چین ہو جائے امیاں
حسین اگر پیاس نال رو پوے تے نانا اپنی زبان چسا کے اپنے نواسے دی پیاس نو ختم کر دے وے. خدا دی قسم لوگو ذرا ایمانداری نہ جواب دے آجے جس نانے پاک نو حسین دی پیاس برداشت نہیں اسے حسین نو پیاسا رکھ کے کربلا دے اندر شہید کر دیتا جائے. میاں میں نو دسو نانا کیویں برداشت کرے گا کیویں برداشت کرے گا. میاں ادھر میری طرف ایکھے آجے دو تین جملے تیان نہ سنو. اللہ کرے حسن و حسین دی سچی محبت رب العالمین نصیب فرمائے. اچھی آمین کہہ دیو آمین. چین دیندائے قرار دیندائے وی نا حسین دا سینہ ٹھار دیندائے. پھر کہہ دیو اچھی کہہ دیو اونو نانا موڑے آتے چیندہ اون کو نانا موڑے آتے چیندہ سو رب دی بو سے دیندہ سو رب دی بو سے دیندہ زبان چسا کے بھوک اتار دیندہ بنا حسین دا سینہ ٹھار دیندہ. پھر کہہ دیو جتنے حسینی بیٹھے ہو باں کھڑی کر کے کہو سبحان اللہ. میرا ایمان میرا یقین میرا ایمان تے میرا یقین حسین کربل وچ پڑھیا قرآن. میرا ایمان اور ساڈا عقیدہ ساڈا ایمان حسین کربل وچ پڑھیا قرآن. شمرے کو او بچھاڑ دیندائے بنا حسین دا سینہ ٹھار دیندائے. چین دیندائے قرار دیندائے بنا حسین دا سینہ ٹھار دیندائے. ایک باری کہہ دیو سبحان اللہ. پھر کہہ دیو سبحان اللہ. اور نا حسین دا پیارا نیارا نام حسین دا پیارا نیارا نام حسین دا پیارا نیارا او چنگا لگدا اندے نانے دا نارا. حسینو چنگا لگدا اندے نانے دا نارا. جگر مومن دا او ٹھار دیندائے بنا حسین دا سینہ ٹھار دیندائے. رضی اللہ تعالیٰ نو حسین پاک اگر پیاس نال تڑپن تے نانا بے چین ہو جاندہ ہے. ایک ترمذی والی روایت اور حضرت ابو ہریرہ والی روایت دونوں دا ترجمہ میں انج پیش کرنا چاہنا. میری طرف ایکھو محبت نہ جملہ سنے آنجے حسن و حسین رضی اللہ حسنین کریمین ذرا ایک باری مل کے کہو رضی اللہ. حسن و حسین یعنی حسنین کریمین رضی اللہ تعالی عنہما. حسنین نو نبی نے سینے نال لایا. سبحان اللہ. کہو ذرا باں کھڑی کر کے سبحان اللہ. حسنین نو نبی نے گودی وچ کھڑایا منہ وچ دعا دے اپنا منہ وچ اینا دے اپنا ہے لو عابدان پایا. حسنین نو نبی نے سینے نال لایا. حسنین نو نبی نے گودی وچ کھڑایا. اور ترمذی والی روایت دا ترجمہ حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا. حسنین دے آنے تے خطبہ
بھی چھڈ کے آقا دونا نواسیاں نو دوہاں نواسیاں نو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا اور نبی پاک کی فرما رہے نے حسن و حسین میری حسن و حسین میری جنت دیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے سینے نال لایا حضرات ایک حسن درجے دی روایت سنا لگا تواڈی بلیاں تے کھنڈ پہ جائے سینے اندر ہونے ٹھنڈ پہ جائے حسن درجے دی روایت امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما حسن و حسین کھیل دے پینے رضی اللہ تعالیٰ نوما کھیل دیاں دونوں نواسے حسن و حسین نے کشتی شروع کر دیتی آپس اندر کلنا شروع کر دیتا حسن و حسین کشتی کر دے پینے میرے پاک پیغمبر فرمان دینے خوز یا حسن کی مانی اور بیٹے حسن ایدروں پڑھ بیٹے حسن پڑھ لے ایدروں پکڑ انج کر کے پکڑ خوز یا حسن اے گل نبی پاک بار بار فرمائی جاندے میری تیری اماں جان عائشہ رضی اللہ تعالی عنہ قریب بیٹھیاں اماں جان دی نظر پئی اماں جان فرمان دیاں نے سونے محبوبہ حسن پاک دا نام لئی جاندے ہو حسین پاک دا کیوں نہیں نام لیندے سونے حسین دا نام لو امی عائشہ رضی اللہ تعالی عنہ تے انگلیاں اٹھانے والوں خدا دی قسم اے ویکھ لو اندازہ لا لو اماں جانو حسین نال کنا پیار اماں جانو حسین نال کتنی محبت ہے اماں جانو حسین پاک دی محبت اندر بولیاں اے محبوبہ حسن پاک دا نام لئی جاندے ہو حسین پاک دا بھی نام لو حسین پاک دا کیوں نہیں نام لیندے میرے آقا فرمان دینے عائشہ پریشان نہ ہو میں کئی جانا خوز یا حسن نہیں میری عائشہ خدا دی قسم اے میرے سامنے جبرائیل کھڑا ہے آسمان تو جبرائیل آیا ہے میرے سامنے کھڑ کے اچھی کئی جاندہ ہے میں کئی جانا خوز یا حسن جبرائیل اچھی بول کے کئی جاندہ ہے خوز یا حسین کی مانی نبی پاک فرمان دینے خوز یا حسن پتر ایدروں پڑھ جبرائیل آندہ خوز یا حسین امام حسین جی تساں ایدروں پڑھو تساں بولو پاویں نہ بولو اے منظر دیکھ کے زمین بھی کہندی ہوئے گی سبحان اللہ پھر میں نو کہنا پوے گا حسنین نو نبی نے سینے نال لایا حضرات حدیث مصطفیٰ دا ترجمہ نبی پاک فرمان دینے حسن و حسین جنت سردار نوجوانا حسنین جنت سردار نوجوانا امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے گودی وچ
کھڑایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ امام کائنات دی بہترین سنت ہے آپ دی اہل بیت حسن و حسین نال پیار کیتا جائے، اور خدا دی قسم نبی پاک انہاں دی محبت مانگ دے پہنے۔ لوگو حضور نے زمینہ نہیں منگیا، امت کو لوگ صلہ نہیں منگیا۔ کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى الا المودۃ فی القربى۔ لوگو میں تواڈے کولوں اہل بیت دا پیار منگنا، اہل بیت دی محبت منگنا، لیکن اس امت نے نبی پاک نو اہل بیت دی محبت نہیں دیتی۔ کربلا دا میدان محرم دی 10 سے حضرات میری طرف ویکھیا جے میں گل مکان لگا۔ حضرت حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان اندر پہنچے نے۔ 88 افراد مرد عورتاں ملا کے 88 افراد نال کوفیاں نے گھیرا پا لیا، گھیرا تنگ کر دیتا۔ حسین پاک فرماندے نے کوفے والے او 3 گلاں خطیب ملت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اے 3 گلاں بیان کر کے فرمایا کر دے۔ میرے تواڈے محبوب قائد کیا کر دے لوگو، ساڈے نزدیک حسین پاک مظلوم ترین شہید نے کیوں؟ یہودی کافر بھی ہوندے کوئی نہ کوئی گل من لیندے، اینا کوفیاں بےایماناں ایک گل نہیں مننی۔ حسین پاک فرماندے نے انج کرو میں جدروں آیا واپسی جان دیو، اینا نہیں مننی۔ حسین پاک فرماندے نے کسے سرحد تے جان دیو، اینا اے گل بھی نہیں مننی۔ حسین پاک فرماندے نے مینوں یزید دے کول ڈائریکٹ جان دیو، اینا اے گل بھی نہیں مننی۔ میرے تواڈے امام پاک حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ایک گل بھی نہیں مننی۔ اینا کوفیاں مجبور کر کے ایتھے گھیرا تنگ کر کے شہید کر دیتا۔ خطیب ملت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ فرمایا کر دے لوگو اے وجہ اساں گلی گلی کہنے ہیں امام حسین مظلوم ترین شہید نے۔ اینا بے ایمانہ ایک بھی گل نہیں مننی۔ حسین پاک مظلوم ترین نے گھیرا تنگ کر دیتا۔ حسین فرماندے نے کوفیو کیا تساں جان دے نہیں ہو میرا بابا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات 2-3 گلاں سنے ہیں جے میں گل مکان لگا۔ علی کون ہے؟ فاتح خیبر رضی اللہ تعالیٰ عنہ۔ علی کون؟ امیر المومنین۔ علی کون ہے؟ فاطمہ دا شوہر رضی اللہ تعالیٰ عنہ۔ علی کون؟ جنہوں نبی پاک نے فرمایا علی تو دنیا تے بھی میرا بھائی، کل جنت اندر بھی تو میرا بھائی۔ حضرت حسین فرماندے نے میں علی شیر خدا دا بیٹا ہاں، میرا وڈا پرا حسن رضی اللہ تعالیٰ عنہ۔ کوفے والے او میری ماں فاطمہ ہے، او فاطمہ جن دے متعلق میرے نانے نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا جیڑا فاطمہ نو تکلیف پہنچائے وہ مینوں تکلیف پہنچائے۔ حضرات حسین پاک فرماندے نے میری امی فاطمہ میرے نانے دے دل دا ٹکڑا، میں فاطمہ دے دل دا ٹکڑا۔ کوفے والے ہو میرے مقام نو سمجھو، میرے مراتب نو سمجھو، کیوں ظلم کری جاندے ہو؟ کوفے والے ہو میرا نانا محمد صلی اللہ علیہ وسلم امام کائنات نبیوں دا سردار میرا نانا محمد جنت دا مالک صلی اللہ علیہ وسلم تے میں حسین جنت دا سردار ہاں۔ کیا تساں جان دے نہیں ہو میرے نانے نے فرمایا حسن و حسین جنتی نوجواناں دے سردار ہونگے۔ اور کوفے والے ہو کیا تساں جان دے نہیں؟ ایک دن میرے نانے نے فرمایا اگر جنہیں تردہ پھردا بندہ جنتی ویکھنا ہے حسین نو ویکھ لو، اے تردہ
پھرتا جنتی رضی اللہ تعالیٰ نو کوفے والے ہو کیا تسا نہیں ہو جان دی میرے متعلق میرے نانے نے فرمایا حسین منی وانا من الحسین کوفے والے ہو میرے مقام نو سمجھو کیا تسا جان دے نہیں ہو ایک دن میں نو پیاس لگی میں نو تیل لگی میرا نانا بے چین ہو گیا کوفے والے ہو میرے نانے نے اپنی زبان چسا کے میری پیاس ختم کر دیتی میری بھکاں ختم کر دیتی اور جیڑا حسین پیاسا ہوئے نانا تڑپ جائے آج اسے حسین دا پانی تسا بند کر دیتا ہے میرے مقام نو سمجھو حضرت حسین کہہ رہے نے ان گلان دے اندر دکھ بڑا درد بڑا اے دو تین جملے دھیان نہ سنو حسین پاک رضی اللہ تعالیٰ نو فرما رہے ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو میرے کوفہ والو مراتب کو سمجھو نواز محمد بنایا گیا ہوں صلی اللہ علیہ وسلم مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں میں جنت کا سردار بنایا گیا ہوں جو جھکتا تھا سر بار گاہے الہ میں وہی سر کٹ گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں ان نزال میں ویریاں ایک نہیں سنی حضرات باری باری حسین پاک دے بھتیجے شہید بیٹے شہید حسین پاک سمیت کل 72 ساتھی کربلا دے اندر شہید ہوئے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نواسا حسین رضی اللہ تعالیٰ نو 58-59 سال دی عمر حضرات داڑی سرتے وسمہ لگے ہیں خیمے اندر گئے اپنی بین زینب رضی اللہ تعالیٰ نہا ماں جمی بین زینب نو ملے بچیاں نو دلاسے دیتے دلاسے دے کے ترن لگ گئے سیدہ زینب روئی جان دیا حسین فرمان دینے بہنانی ماں جمیے رب دا واسطہ ماتم نہ کری باویلا نہ کری پٹی نہ گریبان نہ پھاڑی اپنے پرادی شہادت صبر کری اپنے ماں جمے ویر دی لاش نوے کے صبر کری حوصلہ کری حضرات میری طرف کھیا جے زینب روئی جان دیئے تو انہوں پتہ ہے پہنا نو ویران دے دکھ برداشت نہیں ہوں دے پہنا کلو ویران دے صدمے برداشت نہیں ہوں دے سالہ وچھڑ
ਵਿਛੜਨ ਨਾ ਵੀਰ ਇਹਨਾਂ ਭੈਣਾਂ ਦੇ, ਸ਼ਾਲਾ ਵਿਛੜਨ ਨਾ ਵੀਰ ਇਹਨਾਂ ਭੈਣਾਂ ਦੇ, ਤੇ ਭੈਣਾਂ ਨਾ ਹੋਣ ਮਾਣੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਭੈਣਾਂ ਦੇ ਵੀਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦੁਨੀਆ ਤੇ ਕੀ ਲੈਣਾ। ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ रो रही, हुसैन रजी अल्लाह तआला नो अपनी मां जम्मी भैन नूं सीने नाल लाया, फरमांदे ने मां जम्मीए इंज सबर करी जिवें नाने पाक ने दादा जी अमीर हमजा दी शहादत ते मैदाने ओहद अंदर सबर कीता। नी मेरी मां जम्मीए बहना वीर दे लाशे नूं वेख के इंज सबर करी जिवें मेरी तेरी अम्मी फातिमा ने रबीउल अव्वल दी 12 नाने पाक दी वफात ते सबर कीता। हुसैन पाक बहन नूं समझाई जांदे, हौसले दे रहे ने, ऐ ज़ैनब न रोवी मैनू जे मैं मारिया जावां। नी मां जम्मीए बहना ऐ ज़ैनब न रोवी मैनू जे मैं मारिया जावां। नाने पाक दे दीन दे उतों जे मैं वारिया जावां। गिरबान न फाड़ी वाल न पुट्टी, गिरबान न फाड़ी ऐ वसीयत मेरी, सबर करी तू मेरी बहना मदद करे रब तेरी। बहन नूं हौसला दे के बहादुर बाप दा बहादुर बेटा हुसैन रजी अल्लाह तआला नो तैबंद घुट के बन लिया, तलवार पकड़ी मैदान अंदर उतर आए। फरमांदे ने जे मरना ही है ते लड़ के मरांगा, सर नहीं झुकावांगा। हजरात मेरी तरफ वेखे आजे, हुसैन में तेरी अजमत तू सदके, हुसैन में तेरी वफा तू सदके, हुसैन में तेरी जुर्रत तू सदके, हुसैन जिस रब दे अगे सजदा करदा रहे हैं उस परवरदिगार दे बूए तू सदके। सुनो लोगो ध्यान नाल मेरी तरफ वेखे आजे, मैदान अंदर निकले लड़दियां सब तू पहला वार कबीला मजहज ना तल्लक रखने वाले एक बेईमान ने हुसैन पाक दे सज्जे बाजू ते कीता। पै दर पै कई तलवारां कई नेज़े मेरे पाक पैगंबर दे प्यारे नवासे हुसैन दे जिस्म अंदर लगे, आप जमीन ते डिग पे। कूफी सिपा सलार आंदा है, कौन हो बंदा जेड़ा हुसैन दी गर्दन नूं कट देवे। हाय मेरे अल्लाह, ए ओ गर्दन है जिन्हों आमिना दे लाल चुम्मिया करदे। करबला के मुसाफिर को देखो, करबला को बसाने चला है, मालो औलाद राहे खुदा में इब्ने हैदर लुटाने चला है। जो मदीने की गलियों में घूमा, जिसके गले को मोहम्मद ने चूमा, उस गले को मोहम्मद का नवासा करबला में कटाने चला है। रसी अल्लाह ताला नो इन जालिम कूफिया ने हुसैन दी गर्दन कट के जिस्म तू अलैदा। बुखारी अंदर लिखे है, हजरात कटी गर्दन लैके अनस बिन मालिक फरमांदे ने ए लैके कूफे इब्ने ज़ियाद दे सामने रख देंदे ने। एक ही बेटा हुसैन पाक दा बीमारे करबला, जिन्हों ज़ैनुल आबिदीन किया जाता, बीमारे करबला। एक बेटा बचिया ए बीमार है खेमे दे अंदर, बाकी सारे बच्चे भतीजे शहीद हो गए। खवातीन कैदी करके मेरे पाक पैगंबर दी नवासी ज़ैनब भी नाल हजरात खवातीन भी कूफे अंदर पहुंचियां। मैं कुर्बान जावा ज़ैनब तेरी अजमतों, भरा दी कटी फटी लाश
ਭਤੀਜੇ ਬੱਚੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ, ਫਿਰ ਵੀ ਬੀਬੀ ਦਾ ਹੌਸਲਾ ਵੇਖੋ। ਵੀਰ ਹੁਸੈਨ ਦੀ ਕੱਟੀ ਗਰਦਨ ਪੈਂਦੀ ਏ, ਦਾੜੀ ਸਰ ਤੇ ਵਸਮਾ ਲੱਗਿਆ, ਖੂਨ ਨੂੰ ਚੜ ਕੇ ਦਾੜੀ ਦੇ ਨਾਲ ਚਿਮੜ ਚੁੱਕਿਆ। ਇੱਥੇ ਦੋ ਜੁਮਲੇ ਸੁਣਿਆ ਜੇ, ਮੈਂ ਸਦਕੇ ਵੰਜਾਂ ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਦੇ ਸਬਰ ਤੂੰ, ਉਹ ਦੀਗਰ ਵੇਲਾ ਕੋਈ ਵਕਤ ਕਵੇਲਾ, ਉਹ ਦੀਗਰ ਵੇਲਾ ਕੋਈ ਵਕਤ ਕਵੇਲਾ, ਜ਼ੁਲਮ ਦਾ ਲੜਵੀ ਉੱਠਾ ਢੋਰ ਕੋਹਿੰਦੇ ਗਰਦਨ ਕੋਲੋਂ, जानवर कोहिंदे गर्दन कोलू, हुसैन नु कितो ने पुठा। मैं सदके वंजा उस बहन ज़ैनब कोलू, जिस वीर कोहिंदा डिठा। रसी अल्लाह ताला अन्हा। खवातीन भी कूफे अंदर एक बर्तन अंदर सर इमाम हुसैन रसी अल्लाह ताला अन्हु दा एक बर्तन अंदर सर पे है। इब्ने ज़ियाद ने सोटी फड़ी। एक रवायत तिरमिज़ी अंदर आउंदी है, एक सहीहुल बुखारी। अनस बिन मालिक फरमांदे ने ए इब्ने ज़ियाद नक ते हुसैन पाक दे छड़ी टच करदा है, तनज़न गल्लां करदा है। अनस बिन मालिक कहंदे ने ओ ज़ालिमा रुक जा, खबरदार हुसैन पाक दे चेहरे ते इंज छड़ियां ना मार, इस चेहरे ते जिंदे ते छड़ियां मारना पिया है। इनू ते आमीना दे लाल चुम्मिया करदे सन, आमीना दे लाल बोसे दिया करदे सन, फातिमा अली पाक चुम्मिया करदे। हजरात मेरी तरफ वेखिया जे, एक वक्त आया है ए इब्ने ज़ियाद उबैदुल्लाह बिन ज़ियाद तिरमिज़ी दी रवायत है, अहले बैत दा बेअदब गुस्ताख इनू किसे कत्ल किया। इंदी कटी गर्दन कूफे अंदर आई, लोग जमाने अहले बैत दा बेअदब मर गया, अहले बैत दा बेअदब गुस्ताख कत्ल हो गया। कटी गर्दन इब्ने ज़ियाद दी पई है। लोग कहंदे ने आ गया की आया। एक सप आउंदा है, लोगां रस्ता दे दिता, सप आके इब्ने ज़ियाद दे मुंह अंदर दाखिल हो जाता है। हजरात कुछ देर बाद बाहर निकल आउंदा है। ए इब्ने ज़ियाद ओ इब्ने ज़ियाद जिन्हें हुसैन पाक नू शहीद करवा के आप दे होंटां ते छड़ियां मारियां। सब बाहर निकल के इब्ने ज़ियाद अहले बैत दे बेअदब गुस्ताख ते इस बेईमान दे होंटां ते डंग मारदा है, नक ते डंग मारदा है। की तासरा देना चाहता लोगो, ए इब्ने ज़ियाद हुसैन पाक दा बेअदब ते गुस्ताख सी। इन्हें हुसैन पाक दे होंटां ते छड़ियां मारियां। जिल्लत रुसवाई इंदा मुकद्दर बन गई। सब डंग मारी जांदा है और की तासरा दे रहा है। अज़मत आल नबी भूल न जाना लोगो। एक बारी मेरे नाल मुहब्बत ना पढ़ लो, बां खड़ी करके अहले बैत ना मुहब्बत का सबूत दियो, गल मुक गई। अज़मत आल नबी जिन्होंने रब ने बां दी है, जरा सज्जा बाजू खड़ा करो। अज़मत बीमार बाजू थले रहन, जेड़े तंदुरुस्त ने जरा अहले बैत की मुहब्बत अंदर बुलंद कर दियो। अज़मत आल नबी भूल न जाना लोगो। मोहम्मदी हाजी मोहम्मद अली साहब किधर गए? ऐ जरा मुहब्बत प्या भाइयों का प्यार वेख ले, इधर बात नोट कर ले। अज़मत आल नबी भूल न जाना लोगो, देखना कहीं गैर की बातों में न आना लोगो। इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। अल्लाह करे रब्बुल आलमीन अहले बैत
حسن و حسین کریمین رضی اللہ تعالی عنہما دی سچی محبت نصیب فرمائے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے دشمن لانتی نے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دا بڑا پیارا موقف ہے۔ امام حسین دے جتنے بھی قاتل نے انہاں تے اللہ پاک دی لعنت، فرشتیاں دی لعنت، امت دی لعنت ہے۔ حضرات سہولت کار یعنی حضرت حسین دی شہادت تے خوش ہونے والے، شہید کرنے والے، مشورے دین والے، وہ سارے لانتی نے۔ اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا یا اللہ حسین پاک نو شہید کرنے والے، کروان والے، انہاں دی قبراں نو جہنم دی اگ نال بھر دے۔ ربا تو سچا، تیرا نبی سچا، تیرے نبی دا نواسا حسین سچا۔ یار زندہ صحت باقی زندگی ری، پھر جدوں حاضر ہوئے باتاں مزید ہون گیاں۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ ساڑھے چھوٹے بڑے تمام گناہ معاف فرما۔ علماء، طلباء، سامعین سبنا دی حاضری قبول فرما۔ یا اللہ بابا جی احمد علی نو تندرستی والی لمبی زندگی دے دے۔ اے بھائی وقار صاحب، انہوں نے بڑے بھائی، یا اللہ دیگر جتنے بے اولاد نے نیک نرینہ اولاد نصیب فرما۔ یا اللہ جڑے پتران دے منہ نو ترس دے نیک پتر دے دے، جڑے تیاں دے منہ نو ترس دے نیک بیٹیاں دے دے۔ یا اللہ بے اولاد حضرات نو نیک بیٹیاں اور بیٹے عطا فرما۔ جنہ دی اولاد ہے وہ ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا۔ ساڑھے بابا جی اکبر علی صاحب نو تندرستی والی لمبی زندگی دے۔ حاجی احمد علی صاحب، یا اللہ ساڑھے بزرگ مولانا حافظ داود صاحب، علماء، طلباء سبنا دی حاضری قبول فرما۔ یا اللہ مرکز شمس الہدا ڈسکا مرکز دے اساتذہ تشریف لے آئے نے، مولانا شیخ افتخار مدنی صاحب فاضل مدینہ یونیورسٹی حافظہ اللہ تعالی، اور محترم مولانا قاری نعیم الرحمن ثاقب صاحب، مولانا سلیمان طاہر صاحب، مولانا عبید الرحمن صاحب، یا اللہ علماء دی محبت قبول فرما۔ اور مرکز دے اندر جنہیں طالب علم پڑھ رہے ہیں ان بچیاں نو کامیاب فرما۔ ایک بچے نے تقریر کی تھی بڑی شاندار، یا اللہ اس نو دین دا مبلغ تے دائی بنا، زیادہ تو زیادہ دین دا کمل ہے۔ جن بھائیاں دے بچے شمس الہدا اندر دیگر ادارے اندر پڑھ رہے ہیں، یا اللہ سبنا نو کامیاب فرما۔ میرے بھائی قاری نعیم صاحب فرما رہے سن ادارے اندر داخلہ کھلا ہے، مزید اگر کوئی بچہ داخل کرانا چاہے تو انشاءاللہ حافظ بھی بنے گا، قاری بھی بنے گا، دین دا مبلغ اور دائی، اور بہترین ہوں دی اچھی تربیت ہوئے گی۔ حضرات کوشش کرو اپنے بچیاں نو مدارس دے رخ کرواؤ، انشاءاللہ دنیا اندر بھی عزت ہے، آخرت میں عزت ہے۔ یا اللہ زندگی دیویں اسلام والی، موت دیویں ایمان والی۔ یا اللہ خاتمہ بالخیر فرما۔ رب ارحمہما کما ربیانی صغیرہ۔ ساڑھے محترم بھائی سونڈ والے، ساڑھے محترم بھائی ویڈیو والے حاجی محمد علی صاحب، محمد علی سیڑھی سینٹر، محمدی سیڑھی سینٹر سیال کوٹ تو، یا اللہ حاجی محمد علی صاحب دی محنتاں قبول فرما۔ حاجی صاحب نو تندرستی والی لمبی زندگی دے دے۔ یا اللہ حاجی محمد علی صاحب دی دینی خدمات قبول فرما، علماء نال پیار قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ یا اللہ کشمیری مظلوم مسلمانہ دی مدد فرما، ذرا اچھی آمین کو۔ یا اللہ مودی الو دا پٹھا کشمیریاں تے ظلم کر رہا ہے، مودی نو اتوں تھلوں ہر پاسیوں بند کر دے، اچھی آمین کو۔ یا اللہ اس مودی نو ہر پاسیوں بند کر دے۔ یا اللہ مودی نو تے جتنے کافر بے ایمان الو دے پٹھے سارے نو ذلیل و رسوا کر دے۔ یا اللہ دنیا دے کفر نو ذلیل کر دے۔ یا اللہ اسلام والیاں نو عزتاں عطا فرما۔ یا اللہ اسلام والیاں نو ترقیاں عطا فرما۔ کشمیری مظلوم مسلمانہ دی مدد فرما۔ یا اللہ ساڑی پاک فوج، پاک آرمی دی مدد فرما۔ یا اللہ آرمی دے نوجوانہ دی مدد فرما۔ یا اللہ ساڑی پاک فوج، ساڑے سکوٹی ادارے، معافی ادارے، سرکاری ادارے، ساڑے تمام ادارے دی حفاظت فرما۔ ساڑی پاک فوج نو دن دورا چگنی ترقی عطا فرما۔ یا اللہ کشمیریاں دی مدد فرما، اسلام نو غالب فرما، اسلام والیاں نو ترقی عطا فرما۔ یا اللہ پاکستانی جتنی عوام ہے سبنا دی مدد فرما۔ یا اللہ ساڑے ملک پاکستان وطن عزیز نو امن و سکون دا گہوارہ بنا، ساڑے بارڈر تے سرحدان دی حفاظت فرما۔ یا اللہ جب تک زندہ رکھے دین اسلام تے جد موت آئے آخری وقت کلمہ توحید نصیب فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔